الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسیں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستی دے، سب نوں اپنے کم وچ کامیاب کرے جی۔ بسم اللہ، صبح صبح نماز پڑھ کے ماشاءاللہ پٹھیاں دے وچ آ گئے ساں۔ تقریباً 9 وج چلے نیں تے ہن پٹھے اسیں وڈھ کے تے نکلے جانے آں۔ تے ریڑھا ماشاءاللہ اسیں پٹھیاں دا وڈھ دتا ہے، باہر لدے پئے نیں۔ تے ہن اسیں چلے آں اپنی اک ڈھیری پٹھیاں دی لے کے۔ بدل وی ماڑا موٹا بنیا، لیکن سورج وی نکلیا۔ آہندے تاں ہن اج بارش آنی ہے، ویکھیے، اللہ نوں پتہ ہے بارش ہوندی یا نہیں ہوندی۔ تے فی الحال گرمی جیہڑی ہے نا، سیک بہت زیادہ ہے۔ دامن میرا تاں سارا ہی ناپ گیا پٹھے وڈھدا وڈھدا۔ اس پاسے ماشاءاللہ تیلی گڈی ہے۔ ساڈے علاقے تاں ویسے ہی نا لوکاں نے بہت زیادہ تیلی ایتکی گڈ دتی ہے۔ دیکھیے ہن اوہناں دی قسمت اچھی نکلدی یا نہیں، کیونکہ جدوں ایہو جہی فصل زیادہ ہوندی ہے تاں فیر ریٹ ہی تھوڑا لگدا ہے۔ احمد نے کم تے جانا سی، تے فیر اوہ پٹھیاں والے بھائی سویرے سویرے ٹر کے آہندا سی، "وڈھ کے دیو مینوں تسیں پٹھے۔" اسیں آکھیا، "چلو اسیں وڈھ دینے آں۔" علی محمد نوں آکھیا بھئی توں نماز پڑھ کے تے جیہڑے پٹھے پئے نیں گاں نوں کتر کے پا دیویں، میں گاں دی دھار کڈھ کے تے چاہ پی کے واپس آ گئی پٹھیاں۔ کرماں والیا، گاں تے چھاویں بنھ دینی آہی۔ ہیں؟ دھپ دے اُتے وچاری کھلی ہے۔ نہ بکریاں بنھیاں نیں، نہ اوہنوں بنھیا نیں تاں۔ مہمان آ کے تے باہر بہہ گئے دھپ دے اُتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کی حال ہے؟ ہاں جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے ساڈا بختو وی آیا۔ ہاں بختو، کوڑے جائے آ کے۔ ویکھو جی، روئی جاندی ہن۔ میں اج ایتکی نا تینوں دھنگانے لے کے جانا نال۔ بھلا ماڑی امی نوں آئی آ، نا پتہ ہونے۔ جنے دے میں اُتھے، ایہہ وی اُتھے۔ تے ساڈے کول۔ تسیں ویہلے رہو۔ واہ جی واہ۔ ہاں، تسیں اُدھر تے، تہانوں ڈر لگدا ہے؟ تے ہور؟ نہیں، ڈر کوئی نہیں لگدا۔ تہانوں آفاتاں نہیں کھاندیاں۔ میری ماں رووے، ایہہ ہو نہیں سکدا۔ کیوں رووے میری ماں؟ امی گھر روئی جاندی وجہ تے میں آئی ہاں، نہیں تے میں آونا کوئی نہ۔ ایہہ لے جانا نوں چھنا۔ ایہہ کیسے روئی ہے؟ جی بسم اللہ، اج نویں قسم دیاں سیویاں آ گیا کہ آپاں جیہڑا پرانے زمانے دے بلے ہوندے سن، ہتھاں نال سیویاں وٹی دیاں سن، اج اوہ میرے متھے لگے، کیونکہ اسیں بچپن وچ اپنے ماں باپ دے گھر سیویاں ہتھاں نال وٹ کے ایہہ اسیں پکاندے ہوندے ساں، کیونکہ ہن مینوں اینا عرصہ آ گیا اور اینے عرصے بعد اج مینوں سیویاں ملیاں اج، کیونکہ میریاں دھیاں پتر ماشاءاللہ میرے جیڈے ہو گئے نیں، اج مینوں سیویاں ملیاں۔ اللہ پاک دا شکر ہے، جتھے انسان دی قسمت جیہڑی لکھی ہووے نا، اوہنوں مل کر آندی ہے۔ چیچہ وطنی چ سیویاں آئیاں نیں، ہاسیاں والے ہاسیاں نے مینوں وی حصہ دے دتا ہے۔ شکر الحمدللہ۔ کیونکہ ایہہ سپیشل اک بھین امی دی بنی ہوئی ہے، اوہنے گھلیاں سن بھئی امی نوں دے دیوے آئے۔ تے بھائی احمد آیا لے کے، تے فیر جیہڑا نا امی ہوراں آکھ دتا ہے کہ تسیں حلیمہ نوں دے دیو۔ تے ماشاءاللہ بہت پیاریاں سیویاں نیں۔ ایہہ بناواں گی بہت مزے نال، فیر تہانوں دکھاواں گی کتنی چس آندی ہے۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ تے سپرے کری جانے آں تلاں نوں۔ تے گرمی اخیر ہی زیادہ ہے، بہت ہی زیادہ گرمی۔ چیک کر لو جی حالات، انی زیادہ گرمی، حالانکہ بدل وی بنے آ، لیکن حبس بہت زیادہ۔ آ چیک کرو جی، بدل وی بنے آ جی، لیکن حبس بہت ہی زیادہ ہے۔ ایہہ تیلے دی سپرے کر رہے آں تلاں نوں، تیلا بہت زیادہ پے گئے آ۔ باقی ہور تاں کم ہے کوئی نہیں سی اج۔ فیر اوہناں کہیا جی سپرے ہی کر دے۔ میں کہیا چلو مزدوری ہی کرنی ہے نا جی، جیہڑی وی مل جاوے۔ ہاں جی بھائی جی، 1.5 ایکڑ نوں مار لئی ہے تے 1 ویگھا اگے رہ گیا۔ ہن اوہنوں مارن چلاں، لیکن حالات بہت ہی خراب ہے گرمی نال۔ آہ چیک کرو جی، گرمی نے اخیر کیتی پئی، بہت زیادہ گرمی۔ باقی سب ٹھیک ٹھاک ہو میرے ویر؟ دعا کر دتی کرو، خوش رہیا کرو۔ باقی دل توں دعا کرنے آں انشاءاللہ۔ ہاں جی بھائی جی، کم ختم ہو گیا تے شام وی واہوا ہنیرا ہو گیا تے ہن چلنے آں گھر نوں۔ تے چلنے آں گھر، چل کے ویہنے آں کی حساب کتاب، فیر گھر چل کے ملنے آں تہانوں انشاءاللہ۔ جی کم مک گیا سی تے گھر آ گیا ہن۔ ٹینکی ہن ہی لاہ کے رکھی آ، ویکھ لو۔ تے ایتھے آئی ہے چھوٹی سسٹر وی، تے اوہناں دا وی چل کے وزٹ کرنے۔ ٹھیک ٹھاک؟ سارے ٹھیک ہے؟ سارے طبیعت ول ہے؟ شکر اللہ۔ تے تسی نہیں گئے اودھر؟ کتھے؟ رامے شاہ۔ نہیں۔ شامہ صاحب تے سرویا صاحب تے سارے اتھے کٹھے آ۔ آہو، آئے سن اوتھے سارے ہی، مینوں نہیں پتا لگا۔ چلو کوئی نہیں، اگلی واری سہی۔ ہاں، ادھر ساڈی چھوٹی سسٹر وی آئی۔ ہاں جی، کی حال نیں؟ ٹھیک ہو؟ چلو، اللہ پاک خیر کرے۔ ایہہ کی کردیا پیا؟ اوئے، ادھر ایہہ کیہڑا ٹائم ہے کھیڈن دا؟ ہیں؟ ایہہ کیہڑا ٹائم ہے کھیڈن دا تیرا؟ اوہنوں مسے مسے بھوئیں لبھی ہے۔ اچھا۔